مومناں دی سب تو پہلی ماں، مومناں دی سب تو پہلی ماں، پچھے تے خدیجہ دا نام، مومناں دی سب تو پہلی ماں، پچھے تے خدیجہ دا نام، تپ جدوں بھی آئی دین تے، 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 فاطمہ دی ماں نے کیتی چھان، پچھے تے خدیجہ دا نام، مومناں دی سب تو پہلی ماں، پچھے تے خدیجہ دا نام، مصطفیٰ لئی جیل سارے غم، مصطفیٰ لئی جیل سارے غم، قربانیاں دیو داستان، پچھے تے خدیجہ دا نام، دوترے حسین تے حسن، دوترے حسین تے حسن، داماد کل دی ماں، پچھے تے خدیجہ دا نام، خدیجہ کوئی آمتے نہیں، خدیجہ کوئی آمتے نہیں، خدیجہ کوئی آمتے نہیں، خدیجہ کوئی آمتے نہیں، نبوت دی پہلی رازدان، پچھے تے خدیجہ دا نام۔ گرامی قدر حضرات و معزز حاضرین،